اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ثم اجتباہ ربہ فتاب علیہ وہدی۔ قال اہبطا منہا جمیعا بعضکم لبعض عدو فاما یأتینکم منی ہدی فمن اتبع ہدای فلا یضل ولا یشقی۔ صدق اللہ مولانا العظیم۔ اج اللہ دے فضل نال، حضور صلی اللہ علیہ وسلم دے توجہات دے صدقے اسیں سورہ طٰہٰ دی 122ویں آیت دا مطالعہ کرنے آں ماں بولی چ۔ فرمایا، فیر اوہناں دے پالن والے نے اوہناں نوں آپدے نیڑے ہوون تے نبی ہون والی چن لیا تے اوہناں اتے معافی تے رحمت دی خاص توجہ کیتی۔ اپڑن والی منزل دا رستہ وکھایا۔ حکم ہویا، تسیں ایتھوں سارے دے سارے تھلے چلے جاؤ، تہاڈے وچوں کجھ کجھ they very ہوون گے۔ فیر جدوں میرے ولوں تہاڈے لئی کوئی ہدایت، وحی آ جاوے، سو جیہڑا بندہ میری ہدایت اتے چلے گا تاں اوہ نہ دنیا وچ راہوں کوراہ ہووے گا تے نہ آخرت وچ بدبختا ہووے گا۔ تے جن نے میرے ذکر، مطلب میری یاد تے بھلیائی دی گل توں منہ موڑیا، تاں اوس لئی دنیا دی روزی وی تنگ کر دتی جاوے گی تے اسیں اوہنوں دیہاڑے قیامت دے وی انھا اٹھاواں گے۔ صدق اللہ مولانا العظیم۔